صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سرکار بنا لطف و عطا کون کرے گا سرکار بنا لطف و عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا سرکار بنا لطف و عطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا تے موت آوے جے سرکار دے قدماں وچ یارو موت آوے جے سرکار دے قدماں وچ یارو پھر اپنی حیاتی لئی دعا کون کرے گا پھر اپنی حیاتی لئی دعا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا موت آوے جے سرکار دے قدماں وچ یارو پھر اپنی حیاتی لئی دعا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا تے رب اپنے گناہگاراں نوں بھیجے او دے در تے رب اپنے رب اپنے گناہگاراں نوں بھیجے او دے در تے سرکار بنا معاف خطا کون کرے گا سرکار بنا معاف خطا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا تے جتیاں سنے سرکار میرے پہنچے عرش تے جتیاں سنے سرکار میرے پہنچے عرش تے عرشاں دا سفر ہو جیا کون کرے گا عرشاں دا سفر ہو جیا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا تے نہ ہوش روے جا کے جنوں شہر مدینے او نہ ہوش روے شہر مدینے پھر اس گواچے دا پتہ کون کرے گا پھر اس گواچے دا پتہ کون
کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا تے ہوندے جے نہ سرکار تے ہوندی نہ خدائی ہوندے جے نہ سرکار تے ہوندی نہ خدائی ہوندے جے نہ سرکار تے ہوندی نہ خدائی او 10 میم تو اے الف جدا کون کرے گا 10 میم تو اے الف جدا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا تے رب آپ جدی نات پیا پڑھ دے ظہوری رب آپ جدی نات پیا پڑھ دے ظہوری او رب آپ جدی نات پیا پڑھ دے ظہوری رب آپ جدی نات پیا پڑھ دے ظہوری وہ حق یو دیاں ناتاں دا ادا کون کرے گا حق یو دیاں ناتاں دا ادا کون کرے گا امت لئی رو رو کے دعا کون